آپ کا مقام حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نو حضور دے صحابی نے سرکار مدینہ دے داماد بھی نے عثمان غنی وہ نے جنہ دے گھر حضور علیہ السلام دیاں 2 صاحبزادیاں آئیاں یکے بعد دیگرے انہاں دے نال آپ دا نکاح ہویا ہے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے کملی والے آقا دی دعوت کی تھی، عرض کی تھی یا رسول اللہ میری دعوت قبول فرما لو۔ کملی والے آقا علیہ السلام نے آپ دی دعوت قبول فرما لو۔ عثمان غنی گیا حضور نو بلان واسطے سرکار آؤ کھانا تیار ہے، کھانا تناول فرماؤ۔ نبی پاک علیہ السلام چل پیا عثمان غنی دے گھر وال، نال ہور بھی ساتھی نے اور عثمان غنی بھی پیچھے پیچھے جا رہے ہیں۔ کملی والے آقا علیہ السلام دے جڑے قدم پاک زمین تے لگ دے نے نہ پے، عثمان غنی گنتی کر دے جا رہے ہیں۔ کملی والے آقا علیہ السلام نے فرمایا عثمان ایک ہی پیا کرنا ہے؟ عرض کیتی سونیا میرا دل چاہتا ہے تواڈے آستانہ عالیہ تو لے کے میرے غریب خانے تک، تواڈے در دولت تو لے کے میرے گھر تک جتنے تواڈے قدم پاک لگ جان میں انہیں غلام آزاد کر دیں۔ پھر حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے غلام بھی انہیں آزاد کیتے جتنے حضور دے قدم مبارک لگے سن۔ دعوت تو فارغ ہو گئے، صحابہ اپنے اپنے گھروں چلے گئے، حضور علیہ السلام بھی اپنے گھر تشریف لے گئے، مولا علی شیر خدا گھر تشریف لے آئے۔ سیدہ خاتون جنت دی بارگاہ جدو آئے نا، سیدہ نے دیکھا مولا علی کو پریشان دیا، پوچھا کی وجہ ہے؟ آپ نے فرمایا کہ میرے بھائی عثمان غنی نے اللہ دے رسول دی بڑی شاندار دعوت کی تھی، بڑی سونی دعوت کی تھی تے جننے قدم کملی والے آقا علیہ السلام دے حضور دے گھر تو لے کے عثمان غنی دے گھر تک لگے نے انہیں عثمان غنی نے غلام آزاد کیتے نے تے میرا دل چاہتا ہے اس طرح دی شاندار دعوت اسی بھی اللہ دے رسول دی کریے۔ سیدہ عرض کر دیا نے جاؤ جا کے تسی دعوت دے آبو۔ آپ فرماندے نے تے اس ایڈا وڈا انتظام کیویں ہوئے گا؟ آپ فرماندیاں نے انتظام ہو جائے گا، جاؤ تسی اللہ دے رسول دعوت دے کے آؤ۔ مولا علی شیر خدا گئے، عرض کی تھی یا رسول اللہ کملی والے عثمان غنی دی دعوت قبول کی تھی جے ساڑی بھی دعوت قبول کر لو۔ کملی والے آقا نے آپ دی بھی دعوت قبول فرما لی۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام سے صحابہ نو نال لے کے چل پے۔ سیدہ فاطمہ تو زہرا دے گھر تشریف لے آئے۔ سیدہ خاتون جنت نے ایک کمرے دے اندر اللہ دے رسول نو بٹھایا، صحابہ نو بٹھایا، دوسرے کمرے دے اندر جا کے سر انور سجدے اندر رکھ دیتا۔ عرض کی تھی رب العالمین میں تیرے محبوب دی دعوت کی تھی، تیرے محبوب دے غلامہ دی دعوت کی تھی، یہ کھانے دا بندوبست تو آپ کر دے، میری لاج رکھ لائے۔ دعا کی تھی اور ایک برتن لے کے چولہے تے رکھیا، پھر دعا کی تھی، وہ اللہ پاک نے برتن سارا جنت دے کھانے دے نال بھر دیتا، سارا برتن جنت دے کھانے نال بھر گیا۔ سیدہ نے برتنہ کھانا پا کے حضور دی بارگاہ بھیج دیتا۔ حضور علیہ السلام صحابہ کھانا تناول فرما رہے ہیں۔ میرے آقا علیہ السلام فرماندے نے اے میرے غلاموں پتہ جے کھانا کتھوں آیا ہے؟ عرض کیتی سونے اللہ رو دا رسول ہی بہتر جانتے نے فرمایا اللہ نے جنت چو ساڑھے واسطے بھیجا ہے۔ صحابہ اکرام بڑے خوش ہوئے۔ اس بعد سیدہ پھر کمرے دے اندر گئیاں، سر سجدے دے اندر رکھ کے عرض کیتی رب العالمین عثمان غنی نے جتنے تیرے محبوب دے قدم لگے نے انہاں دے گھر تک انہاں غلام آزاد کیتے نے تے مالکا سونیا میں تیری بارگاہ التجا کرنیاں جتنے تیرے محبوب دے قدم تیرے محبوب دے گھر تو لے کے میرے گھر تک لگے نے ہر قدم دے بدلے ایک ایک حضور دا امتی گناہگار جہنم تو بری فرما دے۔ سیدہ نے دعا کی تھی، دعا قبول ہو گئی۔ جبریل آئے حضور دی بارگاہ عرض کی تھی یا رسول اللہ کملی والیو اللہ پاک نے تواڈی بیٹی دی دعا قبول فرما لی۔ خالق کائنات فرماندے نے سونیا جننے تواڈے قدم تواڈے در دولت تو لے کے خاتون جنت دے گھر تک لگے نے رب سونا فرما رہا اساں ہر قدم دے بدلے ایک ایک ہزار تواڈا امتی جہنم تو بری فرما دیتا ہے۔ اللہ اکبر، کتنی عظمت اور شان ہے سیدہ خاتون جنت، کتنا مقام ہے جناب سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا دا۔ آپ دی عظمت اور شان تو صدقے جائیے۔ نبی کریم علیہ السلام آپ نال بڑی محبت فرما دے سن۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرما دے کملی والے آقا علیہ السلام جدوں کدے سفر تے جاندے سن
ایا بابے نو اٹھا کے پاسے بہت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے حضور علیہ السلام جدو کدی سفر تے جاندے سن تے سارے لوگاں نو مل کے ملاقات کر کے سب تو آخر دے اندر فاطمہ تو زہرا دے نال ملاقات فرماندے سن آپ نو مل کے پھر سفر تے چلے جاندے سن سفر تو جدو واپس آندے سن سب تو پہلے حضرت فاطمہ تو زہرا دے نال آ کے ملاقات فرماندے سن کملی والے آقا نے فرمایا فاطمہ تو زہرا میرے جگر دا ٹکڑا ہے جنہیں اینو ناراض کیتا انہیں مینو ناراض کیتا حضور نبی کریم علیہ السلام نے تے صحابی ابو سعید خدری فرما دن کملی والے آقا علیہ السلام نے فرمایا فاطمہ تو زہرا دی غضبناک ہون دے نال رب غضبناک ہو جاتا ہے فاطمہ تو زہرا دے ناراض ہونا رب ناراض ہو جاتا ہے فاطمہ تو زہرا دے راضی ہونا رب راضی ہو جاتا ہے نبی پاک علیہ السلام دی بیوی قیامت تک آنے والے مومنہ دی ماں حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دیا نے حضور علیہ السلام دی بیٹی دا اٹھنا بیٹھنا چلنا پھرنا یہ حضور علیہ السلام ورگا سی آپ گفتگو فرما دیا سن اس طرح لگتا سی کہ اللہ دے رسول بول دے بیٹھ دیا سن چل دیا سن اس طرح معلوم ہوتا سی جس طرح سجدہ نبی پاک علیہ السلام چلتے پھرتے سن آپ دا اٹھنا بیٹھنا اللہ دے رسول ورگا سی حضرت عائشہ صدیقہ فرما دیا نبی پاک علیہ السلام دا جدو وصال دا وقت قریب آیا اسی حضور تھیاں بیویاں حضور دے کول بیٹھیاں ہوئیں سیدہ آئیاں نے حضور علیہ السلام نے مرحبا فرمایا سیدہ فاطمہ تو زہرا نو اپنے کھبے یا سجے پاسے بٹھا لیا کملی والے نے آہستہ جینا فاطمہ تو زہرا دے کان وچ کوئی گل کیتی حضرت سیدہ فاطمہ تو زہرا رون لگ پئیاں نبی پاک علیہ السلام نے جدو بیٹی نو پریشان ویکھیا پھر اللہ دے رسول نے آہستہ جی آپ دے کان وچ کوئی گل کیتی تو آپ مسکران لگ پئیاں اس تو بعد حضرت عائشہ صدیقہ پوچھ دیا نے کہ اے فاطمہ تو زہرا اللہ دے رسول نے کیڑی تواڈے کان وچ گل کیتی سی پہلے تسی رون لگ پئیاں پھر مسکران لگ پئیاں آپ نے فرمایا میں اپنے ابو دے راز نو فاش نہیں کرنا چاہتی اینو میں راز نو پوشیدہ رکھنا چاہنی ہاں جدوں نبی کریم علیہ السلام دنیا تو وصال فرما گئے حضرت عائشہ صدیقہ نے پھر سوال کیتا پھر پوچھیا اے فاطمہ تو زہرا کیڑی گل تواڈے کان وچ اللہ دے رسول نے کیتی سی تسی پہلے رون لگ پئیاں پھر مسکران لگ پئیاں آپ نے فرمایا کملی والے آقا علیہ السلام نے مینوں قریب بلا کے فرمایا بیٹی جبریل امین علیہ السلام ہر سال میرے نال قرآن پاک دا ایک مرتبہ دور کر دیندے سن رمضان المبارک دا مہینہ ہوندا ہے نا تو حافظ صاحب جدو قرآن پاک پڑھا سناندے نے نماز تراویح دے اندر تے ایک حافظ صاحب پیچھے سندے نے ایک سناندے نے وہ سارا دن آپس کے اندر قرآن پاک ایک دوسرے نو سناندے رہندے اینو کہندے نے قرآن پاک دا دور کرنا ایک دوسرے نو سنانا جبریل امین علیہ السلام حضور نو قرآن پاک سناندے سن کملی والے آقا جبریل نو قرآن پاک سناندے سن قرآن پاک دا دور کرتے سن جبریل حضور دے نال تو سرکار نے فرمایا جبریل ہر سال میرے نال قرآن پاک دا ایک مرتبہ دور کرتے سن اس دفعہ جبریل امین علیہ السلام نے میرے نال 2 مرتبہ قرآن پاک دا دور کیتا ہے اور میرے وصال دا وقت قریب آ چکے ہے تو سیدہ فرما دیا نے میں گل سنی تے میں رون لگ پئی کملی والے آقا نے مینوں جدو پریشان ویکھیا تے مینوں قریب کر کے میرے کان وچ فرمایا کہ بیٹی اے میری بیٹی فاطمہ تو زہرا تو جنتی عورتاں دی سردار ہے کیا تو اس بات تے راضی نہیں کہ تو جنتی عورتاں دی سردار ہے اللہ دے رسول نے فرمایا سب تو میرے گھر والیاں دے وچوں سب تو پہلے تیری میرے نال ملاقات ہوے گی اور جنتی عورتاں دی سردار ہے جنت دی حکمران تے سردار فاطمہ ہے جنت دی حکمران تے سردار فاطمہ بیٹے شہید تے باپ نبی آپ صابرہ ہے جنت دی حکمران تے سردار فاطمہ نبی کریم علیہ السلام نے نا ایک دن صحابہ نے فرمایا میرے غلاموں اے دسو
کہ عورت دے واسطے سب تو بہتر کیڑی چیز؟ سارے صحابہ خاموش نے، کسے جواب نہیں دیتا۔ مولا علی شیر خدا صحابہ دے وچوں بڑے آرام دے نال اٹھے، کار تشریف لے آئے، سیدہ فاطمہ زہرا دے نال آ کے گل کیتی کہ اللہ دے رسول نے مسئلہ پوچھا، کسے جواب نہیں دیتا، تے تسی دسو عورت دے واسطے کیڑی چیز بہتر ہے؟ سیدہ فاطمہ زہرا نے فرمایا عورت دے واسطے سب تو بہتر چیز ہے بے کسے غیر مرد نو او نہ ویکھے تے غیر مرد او نو نہ ویکھے۔ عورت نہ کسے غیر مرد نو آپ ویکھے تے نہ انہوں کو غیر مرد ویکھے۔ مولا علی شیر خدا نے یہ گل سنی سیدہ فاطمہ زہرا دے کولوں، یہ سوال دا جواب لیا، پھر واپس نبی پاک علیہ السلام دی بارگاہ تشریف لے گئے، جا کے عرض کی یا رسول اللہ کملی والیو جیڑا تساں مسئلہ پوچھے ہے نا صحابہ دے کولوں ساڈے کولوں مسئلہ پوچھیا جے، میں فاطمہ زہرا دے کولوں جا کے پوچھیا ہے، انہاں دسیا کہ عورت دے واسطے سب تو بہتر چیز ہے بے او نہ کسے غیر مرد نو ویکھے تے نہ غیر مرد او نو ویکھے۔ میرے آقا علیہ السلام نے گل سن کے فرمایا میری بیٹی فاطمہ زہرا میرے جگر دا ٹکڑا ہے۔ اللہ دے رسول نے فرمایا فاطمہ زہرا میرے جگر دا ٹکڑا ہے، شرم و حیا دے ملک دی سالار فاطمہ، شرم و حیا دے ملک دی سالار فاطمہ۔ حضرت مولا علی فرمان دل، حضرت ایوب انصاری فرمان دل، کملی والے آقا علیہ السلام نے فرمایا قیامت والے دن ایک آواز دن والا آواز دے گا، اے میدان معاشر دے اندر جمع ہون والے ہو اپنے سر تھلے چکا لو، نظرہ نیویاں کر لو تاکہ اللہ دے محبوب دی بیٹی دا گزر ہو جاوے۔ کملی والے دی بیٹی فاطمہ زہرا گزر رہیاں نے، سیدہ فاطمہ زہرا 70,000 حوراں دے چرمٹ دے اندر بجلی دی طرح تیزی دے نال پر صراط تو گزر کے جنت وچ داخل ہو جان گیاں۔ ہے شرم و حیا دے ملک دے سالار فاطمہ، ہے شرم و حیا دے ملک دے سالار فاطمہ۔ سیدہ فاطمہ زہرا ساری رات جا کے عبادت کر دیاں رہندیاں نے۔ حضرت امام حسن مجتبیٰ فرماندے نے میں ویکھیا اپنی والدہ محترمہ نوں شام تو لے کے صبح تک ساری رات عبادت کر دیاں رہندیاں سن۔ آپ نے کدے بھی اپنی ذات واسطے دعا نہیں سی کیتی، اپنے جنیاں بھی دعاواں کیتیاں نے حضور دی امت دی بہتری اور بھلائی دے واسطے کیتیاں نے۔ آپ ساری رات جا کے عبادت کر دیاں نے۔ سیدہ فاطمہ زہرا دا بڑا لمبا قیام، بڑا لمبا رکوع، بڑا سجدہ لمبا ہوندا سی۔ جدوں نفل و نوافل پڑھ دیاں نے ساری رات عبادت دے اندر گزار دیندیاں نے، حتیٰ کہ صبح ہو جاندی ہے، فجر دی اذان دا ٹائم ہو جاندا ہے۔ سیدہ فاطمہ زہرا رب دی بارگاہ چرت کر دیاں نی رب العالمین کیسیاں چھوٹیاں راتاں بنا دتیاں نی، ایک ایسی لمبی رات بنا جس رات دے اندر تیرے محبوب دی بیٹی دل کھول کے تیری عبادت کر لوے۔ حضرت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا اپنے کار دے سارے کام اپنے ہتھاں دے نال کر دیاں ہوندیاں سن۔ ایک دفعہ نبی کریم علیہ السلام دی بارگاہ دے اندر کچھ لونڈیاں تے غلام آئے نے، اللہ دے محبوب صحابہ دے اندر تقسیم کر دینے پے۔ آپ نو خبر ملی جناب مولا مرتضی شیر خدا اسد اللہ علی ید اللہ علی فاتح خیبر علی حل عطا علی امیر المومنین علی۔ آپ نے سیدہ فاطمہ زہرا نو فرمایا کہ جاؤ سیدہ نبی پاک دی بارگاہ دے اندر سانو ایک غلام دے دیو یا لونڈی دے دیو تاکہ ساڈے نال کار دے کم کراوے۔ جناب سیدہ خاتون جنت سلام اللہ علیہا آپ چل کے حضور دے کار تشریف لے گئیاں۔ اتفاق ایسا ہویا کہ کملی والے گھروں باہر تشریف لے گئے ہوئے سن۔ جناب ام المومنین عائشہ صدیقہ نے پوچھا آؤ سیدہ کیویں تشریف لے آئیاں جی؟ آپ نے فرمایا سانو ایک لونڈی یا غلام چاہیے
चाहिदा है जिहड़ा साडे नाल घर दे काम करावे करे। आपने पैगाम दे दिता, वापस तशरीफ ले आईयां ने। उधर जनाबे कमली वाले आका इमाम उल अंबिया सरकारे मदीना सरूरे सीना सल्लल्लाहु अलैहि वसल्लम जदों घर दे अंदर तशरीफ ले आंदे ने, उम्मुल मोमिनीन आयशा सदीका ने सईदा दा पैगाम दिता है। रात दा वक्त हो गया होया है। सईदा खतूने जन्नत ते मौला अली शेरे खुदा अपने अपने बिस्तर जड़े ने उन्हां दे उत्ते आराम फरमा रहे ने। मेरे आका कमली वाले आका सरकारे मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम चल के सईदा दे घर तशरीफ ले आए ने। सईदा खतूने जन्नत मौला अली शेरे खुदा दे दरम्यान बैठ जांदे ने। रब दे प्यारे महबूब ने फरमाया, मेरी बेटी जिहड़ी चीज़ तू मेरे कोलों तलब कीती है, जिहड़ी चीज़ तू मेरे कोलों मंगी है, उहदे नालों बेहतर चीज़ मैं तेनू सखा देना वा। मेरे कमली वाले आका फरमांदे ने, बेटी जदों बिस्तर ते रात नूं सौण लगो 33 मरतबा सुभान अल्लाह पढ़ लिया करो, 33 मरतबा सुभान अल्लाह पढ़ लिया करो, 33 मरतबा अल्हम्दुलिल्लाह पढ़ लिया करो, 34 मरतबा अल्लाहु अकबर पढ़ लिया करो। ये गुलाम दे नालों बेहतर है। मेरे आका फरमाते ने 33 मरतबा सुभान अल्लाह, 33 मरतबा अल्हम्दुलिल्लाह, 34 मरतबा अल्लाहु अकबर, ये गुलाम दे नालों बेहतर है। सईदा फातिमा ज़हरा ने गल सुन के नहीं अर्ज़ की, सोहणिया मैं ते पहले भी नमाज पढ़नी आ, नफलो नवाफल पढ़नी आ, होर भी वज़ाइफ पढ़ती रहनी आ, तुसा होर एक वजीफा दस दिता है, मैं तो एक गुलाम तलब किया सी। ये नहीं अर्ज़ की नबी करीम अलैहिस्सलाम दी बेटी अपने घर दे सारे काम अपने हत्थां दे नाल करदियां ने, झाड़ू अपने हत्थां दे नाल देंदियां ने, आटा आप खुद गुंदियां ने, रोटियां पकांदियां ने, कपड़े शहजादियां दे मौला मुर्तज़ा दे अपने खुद हत्थां नाल धोंदियां ने। सईदा दी अज़मत और शान तो सदके जावां, हज़रत सईदा फातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा जदों आटा गुनदियां ते नाल कुरान पाक दी तिलावत कर दियां ने, आटा गुनदियां ने ते कुरान पाक दी तिलावत कर दियां ने, जे रोटियां पकांदियां ने ते कुरान पाक दी तिलावत कर दियां ने, इमाम हसन हुसैन नूं लोहरियां देंदियां ने ते कुरान पाक दी तिलावत कर दियां ने। हज़रत उम्मे आमर रज़ी अल्लाह तआला अन्हा आप फरमांदियां, रमज़ानुल मुबारक दा महीना सी, मैनू सईदा खतूने जन्नत दे नाल काम पै गया। मैं हज़रत फातिमा ज़हरा दे घर वाल आई, फरमांदियां ने मैं वेख्या दरवाज़ा बंद ते विरलां दे चों झाती मारी मैं ते चक्की दे चलन दी अंदरों आवाज़ आ रही थी। दरवाज़ा बंद सी, चक्की दे चलन दी आवाज़ आ रही थी ते जे मैं विरलां चों झाती मार के वेख्या हज़रत फातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा आप मसले दे उत्ते आराम फरमा रही सन ते चक्की अपने आप ही चलदी है पई। भंगूड़ा भी इमाम हसन हुसैन दा आप ही हरकत पिया करदा, हिलदा पिया है। आप हैरान रह गई। आप फरमादियां मैं वापस नबी पाक अलैहिस्सलाम दी बारगाह च आई, अर्ज़ की या रसूलल्लाह कमली वाले हो, मैं फातिमा ज़हरा दे घर गई सा, दरवाज़ा बंद सी, मैं विरला चो वेख्या ते चक्की चलदी है पई, इमाम हसन हुसैन दा भंगूड़ा अपने आप ही हरकत पिया करदा है ते सजदा आराम फरमा रही है ते भंगूड़े नूं हलान वाला नज़र को नहीं आया, चक्की चलान वाला बंदा नज़र क्यों नहीं आया। कमली वाले आका अलैहिस्सलाम ने फरमाया, उम्मे आमन रमज़ानुल मुबारक दा महीना है, मेरी बेटी ने रोज़ा रखा होया, सुबह तो लैके दोपहर हो गई है, घर दे काम करती रही है, थकावट महसूस की है, मेरी बेटी आराम फरमा रही है। अल्लाह ने फरिश्तियां दी ड्यूटी लगा दी है कि जाओ तुसी जाके फातिमा ज़हरा दे घर दे काम संभाल लो। मेरी बेटी आराम पे कर दी है ते फरिश्ते आके चक्की भी चला रहे ने, इमाम हसन हुसैन नूं लोरियां भी दे रहे हैं। जिनका जो ला फरिश्ते जो लाते रहे, जिनका फरिश्ते जो लाते रहे, लोरियां दे के नूरी सोलाते रहे। उस हुसैन इब्ने दर पे लाखों सलाम, उस हुसैन इब्ने हैदर पे लाखों सलाम, उस हुसैन इब्ने हैदर पे लाखों सलाम। हज़रत सईदा खातून जन्नत सलामुल्लाह अलैहा आप के दरवाजे के उत्ते आया हुआ सवाल ही कभी खाली हाथ वापस नहीं। हज़रत
نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر ملک حبشہ دا بادشاہ شاہ نجاشی انہیں کافی نہ تحفے بھیجے مدینہ پاک دے اندر اس واسطے تاکہ مسلمانہ دے درمیان جڑے مستحق لوگ انہوں نے تقسیم کر دیتے جان۔ سونے دے کنگن انہوں نے تیار کرا کے نہ سیدہ فاطمہ زہرا دے واسطے تحفہ بھیجیا۔ تحفے آ گئے مدینہ پاک دے اندر، سیدہ دی بارگاہ چ بھی وہ کنگن پیش کیتے گئے۔ آپ دنیا دے مال نال محبت تے نہیں سن کر دیا، آپ نے اس واسطے وہ کنگن پہن لے تاکہ شاہ نجاشی نو پورا ثواب مل جائے۔ حالانکہ عورتوں دے واسطے سونا پہننا جائز ہے، تو سیدہ نے وہ کنگن پہن لے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام چل کے جناب سیدہ خاتون جنت دے گھر آئے، تو سیدہ خاتون جنت دی بارگاہ جدوں نبی پاک علیہ السلام آندے سن، آپ اٹھ کے کملی والے دا استقبال کر دیا سن۔ سیدہ فاطمہ زہرا دے کول جدوں نبی پاک علیہ السلام آندے سن تے آپ کھڑیاں ہو کے حضور دا استقبال کر دیا سن، اللہ دے رسول دے ہاتھ نو پکڑ کے بوسے دیندیاں سن اور بڑی محبت پیار دے نال آپ نے کول بٹھا لیندیاں سن۔ تے جدوں آپ چل کے کملی والے دی بارگاہ جاندیاں سن، اللہ دے رسول اٹھ کے آپ دا استقبال کرتے سن، اپنی بیٹی نو بوسے دیندے سن، محبت پیار نال اپنے کول بٹھا لیندے سن۔ تو نبی پاک علیہ السلام آئے سیدہ دے گھر، سیدہ نے اٹھ کے استقبال کیتا، حضور دے ہتھاں بوسا دیتا۔ تو نبی پاک علیہ السلام نے سونے دے کنگن ویکھے، فرمایا بیٹی یہ کتھوں لے؟ عرض کی یا رسول اللہ شاہ نجاشی نے میرے واسطے تحفہ بھیجا ہے، میں اس واسطے پہن لینے تاکہ انہوں پورا ثواب مل جائے۔ کملی والے آقا علیہ السلام نے فرمایا بیٹی اسی تے دنیا دے بدلے آخرت نو ترجیح دینے، یہ تساں کس طرح پسند کر لین؟ انہی گل نبی پاک نے کیتی، سرکار واپس آ گئے۔ سیدہ خاتون جنت دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے، سیدہ فاطمہ زہرا رون لگ پئیاں، آنسو جاری ہو گیا اکھاں دے چوں، کہندیاں نے کاش کہ کنگن میں نہ پہن دی، میرے ابو جان پریشان نہ ہوندے۔ آپ نے ایک کنگن بازار دے اندر بھیج دیتے فروخت کرن واسطے، ویچن واسطے۔ سیدہ دیاں اکھاں چوں آنسو بہ رہے ہیں، ادھر کنگن بازار دے اندر فروخت ہو گئے نے، پیسے واپس گھر آئے۔ سیدہ فاطمہ زہرا نے مدینہ پاک دے جڑے غریب مسکین لوگ سن انہاں دے اندر پیسے تقسیم کرنی شروع کر دی، پیسے تقسیم کر رہی ہیں۔ وہ جڑے مسکین غریب آئے سن انہاں دا شور بلند ہویا۔ کملی والے آقا علیہ السلام حضرت ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا آپ دے حجرے دے اندر تشریف فرما سن، آپ نے آواز سنی، شور کیسا ہے؟ فرمایا شور کیسا ہے؟ ام المومنین عائشہ صدیقہ عرض کرتی ہیں یا رسول اللہ جڑے تحفہ بھیجے نا سونے دے کنگن شاہ نجاشی نے فاطمہ زہرا دے واسطے، انہوں نے بازار بھیج کے ویچ کے پیسے غریباں تقسیم کر رہی نے، انہاں غریباں مسکینہ دا شور ہے، انہاں دی آواز آ رہی۔ میرے آقا علیہ السلام جلدی دے نال گھروں چلے، فاطمہ زہرا دے گھر تشریف لائے، فاطمہ زہرا نو اغوش چلا لیا، پیار فرمایا، فرمایا بیٹی قیامت والے دن اساں گناہگاراں دی سفارش کرنی، فرمایا بیٹی اساں نے دنیا دے آرام نو چھڈ کے فقر اختیار کر لیا ہے۔ نبی کریم علیہ السلام دی بیٹی دی عصمت اور شان مقام ہے۔ حضرت سیدہ خاتون جنت دا مقام سنو، نبی پاک علیہ السلام دے دروازے تے ایک سوالی آیا، انہیں آواز دیتی کہ میں بھکھا، مینوں کھانا چاہیے، فاقہ ہے۔ سرکار نے گھر وچ نظر ماری کہ روٹی دا ایک ٹکڑا بھی نہیں سی، خشک ٹکڑا بھی روٹی دا نہیں سی کہ جڑا اس سوالی نو دتا جائے، کوئی چیز نہیں سی۔ اللہ دے رسول نے فرمایا سوالیہ جا میری بیٹی دے دروازے تے چلا جا، میری بیٹی دے دروازے تے چلا جا۔ سوالی سیدہ فاطمہ زہرا دے دروازے تے آ گئی، آواز دیتی کہ اے اہل بیت رسول میرے گھر فاقہ ہے، میں فاقے نال مینوں کچھ کھانا عطا کرو۔ سیدہ فاطمہ زہرا دے گھر 2 دن تو فاقہ سی، سوچا کہ کیڑی نو چیز دیوا، آخر کی ہویا ایک بکری دی کھل دا مسلہ بڑھیا ہے، زمین تے بچھیا ہے، او دے اتے دوویں شہزادے جنت دے جواناں دے سردار امام حسن حسین آرام فرما رہے۔ سیدہ نے شہزادیاں نو نیت و بیدار کیتا، زمین دے اتے لٹا دیتا، مسلہ چاڑ کے سوالی نو دے دیتا، فرمایا سوالیہ اے مسلہ بیچ کے اپنی ضرورت پوری کر لویں، خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے تھے، کتنے صابر تھے محمد کے گھرانے والے۔ ایک عورت آئی خاتون جنت دی بارگاہ، چھوٹا جا دے نال بچہ سی،
उदा लबास फटिया पराना है। कह लगी सजदा तुहाडे शहजादियां दी कोई कमीज़ होवे कोई कुर्ता होवे पुराना मैनू अता कर दो मेरे बच्चे वास्ते दे दियो। हज़रत फातिमा ज़हरा ने इमाम हसन के गले चो कमीज़ उतार के उहदे बच्चे नूं पहना दी। इमाम हसन पुरानी कमीज़ तो होके शहजादे ने पहना दी। खुद तो रहे भूखे औरों को खिला देते थे। कितने साबर थे मोहम्मद के घराने वाले, अकल वालों के नसीबों में कहाँ वो ज़ौक़े जनूब, इश्क वाले हैं जो हर चीज़ लुटा देते हैं। हज़रत ख़तून जन्नत की असमत और शान नबी पाक अलैहिस्सलाम तशरीफ़ फरमाने कबीला सलीम दा एक आदमी अराबी आया हजूर दी बारगाह दे अंदर। उन्हें बद कलामी की आउंदियां हजूर दे नाल सरकार दी बेदबी की। नबी पाक के सहाबा ने जदों दा रवैया वेख्या चेहरे सुरख हो गए। फारूक आज़म रज़ी अल्लाह तआला ने म्यान चो तलवार कढ़ लई, फरमाया इहदा सिर कलम कर देना है। नबी पाक ने रोक दिता, मना किया। जदों ने आप दा इखलाक वेख्या तो कलमा पढ़ के मुसलमान हो गए। कहता या रसूलल्लाह मेरे घर फाका है, मैं भी फाके नाल हां, कोई मेरी हाजत पूरी करो, मेरी मदद फरमाओ। मेरे आका अलैहिस्सलाम ने इरशाद फरमाया मेरे गुलामों केड़ा मेरा गुलाम है ये वास्ते ऊँट दे देवे। एक सहाबी हज़रत साद बिन आबादा खड़े हुए, अर्ज़ की सोने मेरे को ऊँटनी है वे डाची है, इनू लिया के दे देना। फिर कमली वाले आका ने फरमाया केड़ा मेरा गुलाम ये नंगे सर वास्ते कपड़ा देवे। मौला अली शेरे खुदा उठे अपने सर तो उमामा उतारिया उहदे सर उत्ते रख दिता। फिर कमली वाले ने फरमाया केड़ा मेरा गुलाम है ये घर वालों वास्ते खाने का बंदोबस्त करे, ये वास्ते भी खाने का बंदोबस्त करे। उस जदों ये बात हुई सहाबा एक दूसरे के चेहरे वेखते नहीं पाए, क्योंकि दिन जड़े सन फकरो फाका दे सन। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया सलमान फारसी जा मुहाजिरीन ते अंसार जड़े ने उन्होंने दरवाज़ियां ते चला जा, उन्होंने मकाना ते चला जा, जिथों यदी हाजत पूरी होंदी यदी हाजत पूरी कर दे। सलमान फारसी गए, जड़े पासे जाते ने कोई चीज़ नहीं मिलती। सोचा कि मैं उस दरवाजे ते क्यों ना जावा जिस दरवाजे ते गया होया सवाली कदी खाली हाथ वापस आ जाए। सलमान फारसी उस सवाली नूं ना लिया, नौ मुसलम नूं सईदा फातिमा ज़हरा के दरवाजे ते आ गए। आके अर्ज़ की सईदा ए सवाली है, ये आप भी फाके नाल इहदे घर भी फाका है, तो यदी हाजत पूरी करो, इनू खाना चाहिए। तो सईदा ने सोचा कि किहड़ी चीज़ देवां, घर के अंदर चीज़ ही कोई नहीं सी नज़र आ रही, कार शै कोई नहीं। आहर की होया एक आप दी चादरे ततहीर सी उहदे ते नज़र बार बार पैंदी। आपने इस तरह किया, सलमान फारसी नूं फरमाया मेरी चादर लै जा शमौन यहूदी दे कोल, उन्होंने जाके मेरा पैगाम दे, ये चादरे ततहीर अपने को रख लै, जिन्ना गल्ला ये बदले देने ये सवाली नूं दे दे। सलमान फारसी गए ने उन्होंने ना लिया, चादर ततहीर लई शमौन यहूदी दे दरवाजे ते जाके शमौन यहूदी नूं सलमान फारसी फरमांदे ने अल्लाह दे महबूब दी बेटी दी चादरे ततहीर ये अपने को रख लै, दे बदले जिन्ना गल्ला देने दे दे, ए सवाली नूं दे दे, ये भुखा प्यासा दे घर दे अंदर फाका है। वो शमौन यहूदी ने जिन्ना गल्ला देना सवाली नूं दे दिता, उहदा कम बन गया। सवाली गल्ला लैके वापस घर वाल चला गया। उधर शमौन यहूदी दे दिल दी जड़ी दुनिया बदल गई, ओदी दिल दी दुनिया बदल गई। कहन लगा जिस अल्लाह दे महबूब दी बेटी दा मकाम है, उस अल्लाह दे रसूल दा की मकाम होवेगा। वो अल्लाह दा रसूल सच्चा है। वो शमौन यहूदी उस वेले कलमा पढ़ के मुसलमान हो गया। पुकार उठया हक ला इलाहा इल्लल्लाह, हक ला इलाहा इल्लल्लाह है मोहम्मद सरवर सल्ले अला। इस कलमे दे राज न्यारे ने, इस डुबदे बेड़े तारे ने, ते सानू दसिया कमले वाले ने। हक ला इल्लल्लाह, हक ला इलाहा इल्लल्लाह
ہے محمد سرور صلی علیہ شمعون یہودی پکار اٹھے اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدً عبدہ و رسولہ، کلمہ پڑھ کے مسلمان ہو گیا تو نبی کریم علیہ السلام دی بیٹی دی چادر تطہیر بھی واپس بھیج دیتی اور سیدہ دے واسطے گلہ بھی بھیج دیتا۔ اے سیدہ خاتون جنت دی عظمت اور شان اللہ رب العالمین دی بارگاہ دعا کہ اللہ حاضری قبول فرمائے۔ وما علینا الا البلاغ۔